بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین آمنوا وعملوا الصالحات اِنَّا لَا نُضِيعُ أَجْرَ مَنْ أَحْسَنَ عَمَلًا۔ سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر۔ او سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر۔ اگو رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں۔ اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیندراں ماندا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم جس دی توفیق خاص نال اج اسی پھر جمعہ دے خطبہ اندر جمع ہویا۔ دعا فرماؤ اللہ میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ آج دے خطبہ جمعہ دا عنوان کچھ انوکھا جیا ہے، توجہ رکھو گے تو انشاءاللہ ساریاں گلاں سمجھ دے اندر آن دیاں۔ اشیاء دے شمار کرن دے اعتبار دے نال چیزاں نو گن واسطے گنتی دا استعمال کیتا جاندا ہے۔ 1 2 3 4 5 6 7 8 9 10۔ اور پھر اللہ دے قرآن نے قرآن پاک اندر اللہ نے اپنے قرآن اندر اور نبی محترم رسول معظم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے فرامین اندر احکام مسائل نو قصص نو بیان کر لگیا۔ آداب دا استعمال کیتا ہے، گنتی دا استعمال کیتا ہے، کدرے 2 کدرے 3 کدرے نبی علیہ السلام نے مثال دے طور تے آپ فرماندے نے جڑا بندہ 100 مرتبہ سبحان اللہ پڑھدا ہے اللہ پاک اس بندے نو دنیا دے اندر 1000 نیکی عطا کردا ہے جڑا 100 مرتبہ دی تعداد دے اندر۔ نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ تشریف فرمان آپ فرماتے ہیں میرے صحابہ یاجزو کیا تسی اس چیز دی طاقت نہیں رکھ دے؟ اللہ دے نبی جی کس چیز دی؟ فرمایا تسی صبح تو لے کے شام تک زور تو عصر تو مغرب تو عشاء تک تسی اللہ کو 1000 دی تعداد اندر نیکیاں حاصل کرو۔ نبی علیہ السلام قالا سآلا سائل، ایک نبی پاک دا ساتھی کہندا ہے سونیا محبوبہ ایک کس طرح ہو سکتا ہے بھی صبح تو شام تک اسی اللہ کو 1000 دی نیکی دی تعداد لئیے؟ ایک حدیث میں سنائی ہے لیکن میں تمہیدن تو انہیں سنا رہا آداد دے شمار دے لحاظ نال۔ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ ممکن ہے تسی اللہ کو 1000 دی تعداد اندر نیکیاں لے سکتے جے؟ اللہ دے نبی جی پھر فرمائیے سانو حکم فرمائیے کس طریقے او عمل دسیے جس عمل دے طریقے 1000 دی تعداد اندر اللہ نیکیاں دن دے۔ نبی علیہ السلام فرماتے ہیں میرے صحابہ اگر تسی 1000 دی تعداد اندر نیکیاں لینا چاہتے جے روزانہ
پھر 100 مرتبہ دے آداد اندر سبحان اللہ دا وظیفہ کر لیا کرو. سبحان اللہ یعنی 100 مرتبہ سبحان اللہ پڑھو. یعنی کہ دسن دا مقصد یہ ہے کہ اللہ دے قرآن دے اندر بھی گنتی دا استعمال ہویا ہے تے نبی محترم محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین اندر آپ نے بھی گنتی دا استعمال کیتا ہے. کدرے نبی علیہ السلام نے نیکیاں دستیاں دسیاں اور اعمال نو گناندیاں نیکیاں نو گناندیاں گنتی دا استعمال کیتا ہے. اور پھر او آج میں انشاءاللہ جڑے 2 عدد نے نا، ایک عدد وے 2 ایک عدد وے 3 انشاءاللہ 4 میں ایسے مسئلے تواڈے سامنے رکھنے نے جن دے وچ 2 دا عدد دا شمار انہاں 4 مسئلیاں دے اندر قابل غور رہے گا. اور پھر 4 ایسے مسائل بیان کیتے جان گے جن دے اندر 3 دا شمار قابل غور رہے گا. توجہ کیجئے، غور کیجئے. ایک اصلاحی جہا مضمون میں تیار کر کے اللہ دی توفیق نال لے کے آیا. ایک میں ریاکاری نہیں کر رہا، بس اللہ توفیق دیندا ہے تے اللہ پاک دی توفیق دے نال ہی بندہ دین بیان کردا ہے، دین سمجھدا ہے. اللہ دی توفیق نال دین بیان ہوندا ہے، اللہ دی توفیق نال قرآن پاک نو سمجھیا جاندا ہے، اللہ دی توفیق نال احادیث مصطفیٰ نو سمجھیا جاندا ہے، اللہ دی توفیق نال. آؤ غور کیجئے قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں اس وقت تلاوت کر چکیا ہاں. میں انشاءاللہ اردا گرد اللہ نے قرآن اندر واضح طور تے فرمایا کہ کسے بندے دا میں اجر ضائع نہیں کردا، کسے دے اعمال نو میں ضائع نہیں کردا بلکہ ذخیرہ کر لینا. کہ قرآن دے اندر اللہ نے واضح فرمایا. میری دعا ہے کہ میں کہ کچھ بیان کراں، اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرم دی توفیق عطا فرمائے. ذرا دھیان میرے وال جاگ کے بیٹھنا ہے، سون واسطے نہیں اسی ایتھے ہوندے. جے سونا ہے تے پھر بستر بھی لا دینے آ، کیونکہ سون واسطے پھر بستر دی ضرورت ہے. تے جے جمعہ پڑھنا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جس طرح فرماندے نے بھی تنکا اتھوں ایتھے نہیں کرنا، اسی طرح نبی پاک فرما جڑا بندہ سو جاندا ہے او دا بھی نامہ اعمال جمعے دا اجر ضائع ہو جاندا ہے. دھیان میرے ول کرو، بس 1 گھنٹہ ہوندا ہے، دھیان نال توجہ نال میرے ول زماتن گوش ہو کے محبت نال سماعت فرمائیے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینے پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردہ ہے. فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات انا لا نضيع اجر من احسن عملا. فرمایا سنو کائنات والیو، مومنو میں تواڈا رب بولدا پیا وا، نمازیو میں تواڈا رب تانوں قرآن دے ذریعے خطاب کر رہا وا. اللہ جی کی اعلان ہے، فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والیو گل سنو نا، نمازیو گل سنو نا، تہجد پڑھن والیو گل سنو نا. انا لا نضيع اجر من احسن عملا. میں تواڈا او رب واں، تسی نیکیاں کردے ہو، تواڈیاں نیکیاں ضائع نہیں کیتیاں جاندیاں. تسی نمازاں پڑھدے ہو، میں تواڈیاں نمازاں نو محفوظ کر لینا واں. تسی فجر پڑھدے ہو، تواڈی فجر محفوظ کر لئی جاندی ہے. تسی زور پڑھدے ہو، تواڈی زور محفوظ کر لئی جاندی ہے. تسی مغرب عشاء پڑھدے ہو، تواڈیاں نمازاں محفوظ کر لئیاں جاندیاں نے. انا لا نضيع اجر من احسن عملا. اوے تسی اشراق دی نماز پڑھ دیو تے تواڈی اشراق محفوظ کر لئی جاندی ہے. اللہ سونیا کیا ساڈے سارے عمل جڑے اسی دنیا تے کرنے ہاں اے سارے محفوظ کیتے جاندے نے. فرمایا تواڈا ذرہ ذرہ محفوظ کیتا جاندا ہے. تواڈیاں نیکیاں وی محفوظ کیتیاں جاندیاں نے تے تواڈیاں برائیاں وی محفوظ کیتیاں جاندیاں نے. قیامت دا دن ہوئے گا، اللہ فرماندے نے تواڈے
सामने तुहाडियां नेकियां भी आ जाणगियां, तुहाडे सामने तुहाडियां बुराइयां भी आ जाणगियां, तुहाडे सामने छोटियां छोटियां गलतियां भी आ जाणगियां, तुहाडे सामने छोटे छोटे जनाब गुनाह ते नेकियां भी आ जाणगियां। जो कीता होएगा तुहाडे सामने कुरान के जरिए आ जाएगा। आओ मैं को दो दा जिक्र करा, दो दा ऐसे अल्फाज, ऐसे लफ्ज और ऐसियां हदीसां, ऐसे मसाइल जिनके अंदर दो दा जिक्र मेरे पैगंबर ने कीता है। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाते ने कायनात दे लोगों गल सुनो, अल्लाह दे महबूब पैगंबर ने फरमाया, आप फरमाते ने पहले नंबर ते दो दा जिक्र अल्लाह ने जड़ा कुरान दे अंदर कीता है। अल्लाह पाक ने नादाब दा जिक्र नबी पाक ने अपने फरमान अंदर कीता है। आओ मैं ऐसियां हदीसां बयान करा जिन्हां दे अंदर लफ्ज़े अदद दो दा जिक्र कसरत दे नाल आया है। आओ मैं पहली हदीस पेश करा, हजरत अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने मैं अल्लाह दे महबूब पैगंबर दी जुबान विच सुनिया है, मा मिन तोदरे का लाहोब नातानी, मेरे पैगंबर फरमाते ने जिन्हों अल्लाह ने दो बेटियां दा बाप बनाया, जिदे घर अल्लाह ने दो बेटियां पैदा कीतियां। बेटियां अल्लाह दी रहमत हुंदियां ने, तियां अल्लाह दा फजल हुंदियां ने, तियां अल्लाह दी रहमत हुंदियां ने। जिस घर दे अंदर बेटियां हुंदियां ने उस घर दे अंदर रिज़्क दियां फरावानियां हुंदियां ने। जिस घर दे अंदर तियां पैदा हुंदियां ने उस घर दे ते भाग जाग जाते ने। उस घर दे अंदर अल्लाह दियां रहमतां बरकतां, अल्लाह दा फजल, अल्लाह दा तकर्रब डायरेक्ट आउंदा है जिथे बेटियां पैदा हुंदियां ने। मेरे पैगंबर दे सहाबी फरमांदे मैं अल्लाह दे नबी कोलों बयान, अल्लाह दे पाक पैगंबर कोलों हदीस सुनी है जिन्हों अल्लाह ने दो बेटियां दा बाप बनाया। मेरे महबूब पैगंबर फरमांदे ने फिर अपनियां बेटियां नाल अच्छा सलूक करदा है, अपनियां बेटियां दी तरबियत कुरान वाली करदा है, अपनियां बेटियां दी तरबियत हदीस वाली करदा है, अपनियां बेटियां नु पांच नमाज़ां सिखांदा है, अपनियां बेटियां नु कुरान दा तर्जमा सिखांदा है, अपनियां बेटियां नु सुबह दियां दुआवां सिखांदा है, अपनियां बेटियां नु सौण दियां दुआवां सिखांदा है, अपनियां बेटियां नु कुरान पढ़न दी तलकीन करदा है, अपने अपनियां बेटियां नु अरकाने सलाम तू आगाह करदा है। मेरे पैगंबर मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमांदे ने जेड़ा अच्छियां बेटियां दी तरबियत करके दो तियां नु अदब आदाब पर्दा इस्लाम दी तरबियत सिखा के टोरदा है। मेरे पैगंबर फरमांदे ने अल्लाह ताला दो तियां दी तरबियत दे बदले उस बंदे ते जन्नत नु वाजिब कर देंदा है। दो बेटियां पाकिस्तान दा मुआशरा उठा के देखिए, अज कई औरतां नु तलाकां क्यों दित्तियां जांदियां ने? तू बेटियां पैदा कर दिए, इस वजह तो तलाक हुंदी है पाकिस्तान मुल्क विच। अल्लाह जानदा पिछे जनाब अखबार आते मैं पढ़िया एक खामद ने अपनी बीवी नु मार ही छड़िया, इस वजह तो तू बेटियां जमनी है। ना सोने हो मेरे पैगंबर नु अल्लाह ने किन्नियां बेटियां दित्तियां सन? 4 बेटियां। मेरे पैगंबर ने अपनी बेटी ज़ैनब नु मारिया, मेरे पैगंबर ने अपनी बेटी रुकैया नु मारिया नहीं। मेरे पैगंबर ने रुकैया नाल भी प्यार कीता है, मेरे नबी ने अपनी बेटी ज़ैनब नाल भी प्यार कीता है, मेरे पैगंबर ने उम्मे कलसूम नाल भी प्यार कीता है। सैयदा फातिमा अपने नबी पाक दी बेटी आखिरी, आपने अपनियां 4 धीयां नाल प्यार करके उम्मत नु की पैगाम दिता है कि बेटियां जड़ियां ने
رحمت ہوندیاں نے، بیٹیاں رب دی رحمت ہوندیاں نے۔ اور میرے پیغمبر دی اگلی حدیث سنو، سمجھ بھی آ رہی ہے ماشاءاللہ۔ دو دادت چار مسئلے، دو بیٹیاں نبی پاک نے فرمایا جن نے پالیاں۔ آؤ اگے نبی پاک دی حدیث سنو بیٹیاں دے حوالے نال۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے، میرے نبی فرماندے نے منبت لا من هذه البنات بشیء کنا لہو سترا من النار۔ آپ فرماندے نے لوگو جڑا شخص بیٹیاں دے معاملے دے اندر ازمایا گیا، جنوں تیاں دی وجہ تو دکھ ملیا، غربت تے بیٹیاں پیدا ہو گئیاں، غربت دی وجہ تو جڑا بندہ بیٹیاں دے معاملے اندر ازمایا گیا، میرے نبی پاک نے فرمایا کنا لہو سترا من الناری، اللہ پاک نے او بیٹیاں دی وجہ تو دے اتے جہنم دی آگ نو اونجی حرام کر دیتا ہے۔ نبی پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا، تیاں آڑے آ جان گیاں، جہنم دے سامنے کھلو جان گیاں، اپنے باپ نو اپنے والدین نو بچان گیاں، بیٹیاں تیاں جندے تو نفرت کرنا ہے مسلمانہ۔ میرے نبی فرماندے نے بیٹیاں جیڑیاں نے او قیامت والے دن جہنم دے بوے دے کے آڑے آ جان گیاں۔ میرے پیغمبر دی حدیث ہے اور میرے پیغمبر دا فرمان ہے، ان الذین آمنوا عاملوا الصالحات، بیٹیاں دی تربیت کرے بھی تے اجر یہ نا، اے بھی تے بڑی بڑی نیکی ہے۔ انا لا نضیع اجر من احسن عملا، یہ تے دو بیٹیاں دی گل، ہن عدد اگے دو بیٹیاں تو بعد پھر دو دا جناب عدد آ رہا ہے، دوسری حدیث تو بعد تیسری تو بعد چوتھی۔ آؤ میں پیغمبر دا اگلا فرمان پڑھا، میرے اور تساں دے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے در میرے التحان کرو۔ آپ فرماندے نے ایک دن میں بیٹھا وہاں تے عرشاں تو جبریل آ گیا ہے، جبریل آ کے میرے کول ہی بیٹھے آئے تے آسماناں وال کسے کھڑکے دی آواز آئی ہے تے جبریل نے چہرہ آسماناں وال چک لے آئے۔ روایت آندی ہے صحیح مسلم دے اندر تے جبریل نے میرے پیغمبر نو پیغام دیتا ہے، سونیا ایک آسمان دا دروازہ کھلے آئے تے اس آسمان دے دروازے تو نیچے نو ایک فرشتہ آیا تے آ کے تانوں سلام کرنا چاہندا ہے۔ فرشتہ آسمان نہ تو اس دروازے دے ذریعے نیچے لتھے آئے، جو فرشتہ ایسا آیا ہے جن نے آج تک اللہ دی زمین نو ویکھیا ہی کوئی نہیں، پہلی مرتبہ زمین تے آیا ہے۔ انہیں آ کے میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ سلام آکھیا ہے۔ میرے نبی نے فرشتے دے سلام دا جواب دیتا ہے، وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ۔ میرے محبوب پیغمبر نو آ کے وہ فرشتہ کہندا ہے، اے سونے محمد جی صلی اللہ علیہ وسلم، اللہ دے آخری نبی جی، اللہ والوں توانوں دو نور مبارک ہون، دو نور دی خوشخبری توانوں میں دین واسطے آیا، اللہ والوں توانوں دو نور مبارک ہون۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو فرشتے نے وضاحت کی تھی، دھیان میرے دیکھے دو نور، اللہ دے نبی جی دو نور توانوں مبارک ہون۔ پہلا نور میرے پیغمبر نو فرشتہ کہندا سونیا توانوں سورہ فاتحہ مبارک ہوے، سبحان اللہ، توانوں سورہ فاتحہ مبارک ہوے۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم الرحمن الرحیم الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ سونیا توانوں سورہ فاتحہ مبارک ہوے۔ سورہ فاتحہ نو فرشتے نے نور آکھیا ہے، او سونیا نور پڑھیا کر، تے کئی کہندے نے سورہ فاتحہ نماز دے وچ پڑھن دی لوڑ ہی کوئی نہیں، ساڈی نماز ہو جاندی ہے، او فاتحہ تو بغیر نماز ہوندی ہے، سنو بولو
مولوی صاحب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، صحیح بخاری دی حدیث ہے۔ صحابہ نے کہا اللہ دے نبی جی دھیان میرے وال تسی جدو نماز پڑھاندے ہو وہ تواڈے پیچھے کی پڑھیے؟ آپ فرماندے نے کچھ نہیں پڑھنا الا بفاتحہ، فاتحہ ضرور پڑھنی ہے، فاتحہ ضرور پڑھنی ہے۔ فاتحہ تو بغیر کوئی فرض قبول نہیں، فاتحہ تو بغیر کوئی نفل قبول نہیں، فاتحہ تو بغیر کوئی تہجد قبول نہیں، فاتحہ تو بغیر کوئی جنازہ قبول نہیں، فاتحہ تو بغیر کوئی نماز خوف قبول نہیں۔ اور جنی دیر تک فاتحہ نہیں ہوئے گی بولیے نمازاں قبول ہون گیاں نمازاں، کیونکہ ترجمہ ہے دا کی بندا ہے کہ دا پیارا ترجمہ ہے۔ اللہ دے نبی فرماندے نے اس سورہ فاتحہ نو اللہ نے قرآن دی ماں آکھیا ہے، قرآن دی ماں ہے سورہ فاتحہ۔ الحمدللہ رب العالمین، اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے، تو پوری کائنات سارے جہاناں دا رب ہے۔ الرحمن الرحیم، اللہ سونیا تو معاف کرنے والا رحم کرنے والا ہے۔ الرحمن الرحیم، مالک یوم الدین، اللہ تو قیامت دے دن دا مالک ہے۔ ایاک نعبد و ایاک نستعین، اللہ سی تیری عبادت کرنے آتے تیرے کل مدد منگنے آ۔ اہدنا الصراط المستقیم، اللہ سانو سیدھا رستہ بخا دے۔ صراط الذین انعمت علیہم، اللہ انہاں دا رستہ جنہاں دے اوتے تیرے انعام کیتے گئے نے۔ انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، اللہ مغضوب دا رستہ نہ بخائی، اللہ گندیاں دا رستہ نہ بخائی، اللہ چوراں دا رستہ نہ بخائی، اللہ ڈکیٹاں دا رستہ نہ بخائی، اللہ چغل خوراں دا رستہ نہ بخائی، اللہ غیبت خوراں دا رستہ نہ بخائی، اللہ مشرکاں دا رستہ نہ بخائی، اللہ بدعتیاں دا رستہ نہ بخائی، اللہ قبراں تے جھکن والیاں دا رستہ نہ بخائی، غیر المغضوب علیہم ولا الضالین، اللہ بابیاں نو پوجن والیاں دا رستہ نہ بخائی، بلکہ اہدنا الصراط المستقیم، اللہ رستہ بخائی تے اپنے موحد بندیاں دا بخائی۔ کنا پیارا ہے، کنی پیاری فاتحہ ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم، جبریل نے اور فرشتے نے، جبریل بھی بیٹھا تے وہ فرشتہ بھی بیٹھا، میرے پیغمبر نو کہتا ہے سونیا دو نور مبارک، ایک فاتحہ والا تے دوسرا نور میرے پیغمبر نو کہتا ہے سونیا سورہ بقرہ دیاں آخری دو ایتاں بھی تانوں مبارک ہون۔ سورۃ بقرہ دیاں پڑھیاں نے ماشاءاللہ۔ دعا کرو اللہ پاک قرآن نال پیار نصیب فرما دے۔ او جوانو قرآن پڑھیا کرو، اور رب دا واسطہ جے، اللہ دا واسطہ جے، سمیع اللہ ساجد دے ہاتھ بننے ویکھو جے کامیابی چاہندے ہو مسلمانوں قرآن پڑھیا کرو۔ بولو کی پڑھیا کرو؟ جڑا بندہ قرآن پڑھدا ہے بیماریاں تو بچ جاندا ہے۔ سبحان اللہ۔ جڑا بندہ، پھر میں محبت نالے میں کہہ دیا مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بہاراں۔ شیر تے میں جمعے دے وچ گھٹ وادی پڑھی دے نے، لیکن آ تہاڈا پیار محبت تہاڈی توجہ اپنے وال قرآن دی خاطر صرف قرآن دا ایک ترانہ پڑھ رہا۔ مسلمان قرآن، دو نور کیڑے سن؟ ایک سورہ بقرہ تے دوسری فاتحہ، ایک قرآن ہی ہے نا۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بہاراں۔ میں قرآن دے ایک ایک سپارے تو صدقے، سبحان اللہ، میں قرآن دے ایک ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل، اس پیارے تو صدقے ہویا جس تے نازل، اس پیارے تو صدقے کلام خدا نو جنہ سین لایا، انہاں لئی جگ وچ بہاراں بہاراں۔ مسلمان قرآن دے نیڑے آؤ،
قرآن دے نال آیاں اگے سنو اللہ فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات انا لا نضيع اجر من احسن عملا مومنو اللہ تواڈے اجر کدی بھی ضائع نہیں کردا دو دی گنتی وچوں دو دے عدد تے توجہ کرو پہلا میرے پیغمبر نے دو بیٹیاں دا ذکر کیتا ہن میرے نبی نے دو نوراں دا ذکر کیتا ہن اگے توجہ میرے پیغمبر نے اگے حدیث جڑی میں بیان کر لگا اے دے وچ وی دو عدد دا کثرت دے نال ذکر ہے دو عدد دا خاص کر ذکر ہے حضرت سلمان بن عامر رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے میں اللہ دے نبی دی زبان وچ سنیا ہے میرے نبی فرماندے نے جڑا بندہ عام غریب تے صدقہ کردا ہے جڑا بندہ عام مسکین تے صدقہ کردا ہے اس بندے نو ایک اجر ملدا ہے اس بندے نو ایک ثواب دی نیکی ملدی ہے تے میرے پیغمبر فرماندے نے جڑا اپنے رشتہ داراں تے صدقہ کردا ہے غریب بہن تے صدقہ کردا ہے غریب بھرا تے صدقہ کردا ہے غریب خالہ تے صدقہ کردا ہے غریب رشتہ داراں تے صدقہ کردا ہے تے اللہ پاک انہوں دو اجر دیندے نے دو نیکیاں تے دو ثواب دیندے نے روایت ترمذی اندر میرے پیغمبر فرماندے نے ایک اللہ صدقے دا دے دیندے نے تے دوجا اللہ رشتہ داری دی صلہ رحمی دا دے دیندے نے دو اجر اللہ اس بندے نو عطا کردے نے آؤ اگلی حدیث سنو آؤ میں چوتھی حدیث پڑھا اس حوالے دے نال حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی نو پیارے نبی پاک دے صحابی بیان فرماندے نے روایت میرے پیغمبر دی صحیح مسلم دے اندر اے دے اندر بھی دو بندیاں دا ذکر ہے اس حدیث دے اندر بھی دو عدد دا ذکر ہے میرے محبوب پیغمبر فرماندے نے توجہ آپ فرماتے ہیں یضحک اللہ الی رجلین یضحک اللہ الی رجلین اللہ دو بندیاں نو جنت وچ ٹردا پھردا ویکھ کے تے مسکراندا ہے دو بندیاں نو اللہ جنت وچ کٹھیاں ویکھ کے تے ہسدا ہے رب تسی کہو گے او کیڑے نبی پاک فرماندے نے ایک قاتل وے تے دوجا مقتول وے تو یہ مولی صاحب دماغ ٹھیک ہے کی پہ کہندے جے نبی پاک فرماندے نے قاتل بھی جنت دے وچ تے مقتول بھی بولو مقتول بھی ہو سکتا بھی قاتل بھی جنت دے تے مقتول بھی او حدیث سونے ہو کہندی پئی حدیث قاتل بھی جنت دے وچ تے مقتول بھی جنت دے وچ وے تُسی کہو کہ سمیع اللہ ساجد حدیث کٹ کے تو کتھوں لے آندی آؤ میں تمہیں حوالہ دینا روایت صحیح مسلم دی میرے پیغمبر فرماندے نے ایسا شخص جن نے دو بندے دوواں وچوں ایک بندے نے دوسرے نو قتل کر دیتا ہے پھر دوسرے جنوں قتل کیتا ہے وہ شہید ہو گیا ہے تے جنت دے وچ پہنچ گیا ہے تے جڑا دوجا قاتل سی اونوں اللہ نے ہدایت دتی اونے توبہ کیتی اللہ نے اودی توبہ قبول کیتی تے انہیں کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گیا دوسرا قاتل بھی مسلمان ہو گیا پہلا جناب جنہوں قتل کیتا ہے وہ شہید ہو گیا ہے بعد دے وچ انہوں ہدایت آئی قتل کرنے والے نو انہیں کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا ہے پھر انہیں اللہ دے رستے اندر جہاد کیتا اللہ دے راہ وچ لڑدا اے بھی شہید ہو گیا ہن دوویں جنت دے اندر نے اللہ انہاں دوواں نو ویکھ کے مسکراندا پیا ہے ہسدا پیا ہے انہیں قتل کیتا ہے او قتل ہویا ہے دوویں شہید ہو گئے نے کیویں اسلام دی وجہ تو میرے نبی دی نسبت دی وجہ تو او سونےو گل سنو اللہ کسے دا اجر ماردا نہیں اللہ کسے دیاں نیکیاں دے اندر گھاٹا نہیں کردا اے نہیں کہ انہوں سزا پہلی دتی جائے گی میرے نبی فرماندے نے جدو بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے تے پہلے گناہ اللہ نیکیاں اندر بدل دیندے نے وہ بھی جنت تے بھی سبحان اللہ دعا کرو اللہ سانو سارے انو جنت الفردوس نصیب فرمائے
انا لا نضیع اجر من احسن عملا۔ آؤ ہن میں چار ایسیاں حدیثاں اور مسئلے بیان کرا جدے اندر تین دا ذکر ہے، عدد تین دا تین دا دھیان میرے وال کرے۔ اج نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مسند احمد دی حدیث میں پڑھن لگا، میرے اور تساں تے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا اپنے بڑھاپے نو ختم نہ کریا کرو، اپنے بڑھاپے نو نہ مکایا کرو، اپنے سفید وال ہی رہن دیا کرو۔ نبی پاک نے فرمایا سفید والاں دی حیا اللہ بھی کردا ہے تے اللہ پاک سفید والاں دا حیا بندیاں وچ بھی پا دیندا ہے، بندیاں دے اندر بھی۔ میرے نبی فرماندے نے لوگو اپنے سفیدی نو ختم نہ کریا کرو، اپنے بڑھاپے نو ختم نہ کریا کرو، اے اللہ پاک مسلماناں نو نور دیندا ہے۔ سفید وال جڑے نے اللہ نور دیندا ہے، جنوں سفید وال آ جان اللہ پاک اس بندے نو دا وکھرا ایک روحانیت دا نور عطا کر دیندا ہے۔ اللہ جاندا مینوں بھی وال آئے نے، آ گئے نے، جوانی ٹھلدی پئی ہے، او کسے رہنا نہیں اس دنیا تے، یہ دنیا یار پرائی ہے، کوئی اج ٹریا کوئی کل جاوے، او سونےو زندگی تے مک جانی ہے۔ سفید والاں دے بارے نبی پاک نے فرمایا او جنوں حالت اسلام دے اندر سفید وال آ گئے، جنہوں لا الہ الا اللہ پڑھ دیا، دین وچ رہندیاں زندگی بسر کردیاں سفید وال آ گئے، میرے نبی فرماندے نے اللہ او دے نامہ اعمال دے اندر 3 اجر لکھ دیندے نے، 3 اجر، 3 دی گنتی 3 دے عدد دے جناب اعتبار نال خیال کیجئے، جنہوں سفید وال آندے نے اللہ انہوں 3 اجر دیندے نے، 3 اجر عظیم عطا فرماندے نے۔ پہلا اجر میرے پیغمبر فرماندے نے ہر سفید وال دے بدلے اللہ ایک نیکی دے دیندے نے، ہر سفید وال دے بدلے اللہ دا ایک گناہ معاف کر دیندے نے، ہر سفید وال دے بدلے اللہ دا ایک درجہ بلند کر دیندے نے۔ ہن سونےاں مرضیاں میریاں تیریاں نے، درجے بلند کرانے نہیں کہ درجے گھٹ کرانے نہیں، نیکیاں گھٹ کرانیاں نہیں کہ نیکیاں ود کرانیاں نہیں، اپنے گناہ لکھوانے نہیں یا کٹوانے نہیں۔ میرے پیغمبر فرماندے نے ایک وال دے بدلے 3 اجر، گناہ معاف، نیکیاں عطا تے 10 درجے بلند کر دیتے جاندے نے۔ اے نہیں کہ سارے وال ہون چٹے تے سارے والاں دے بدلے ایک نیکی، نہ، نبی پاک فرماندے نے ہر وال دے بدلے اللہ 3 اجر دیندا ہے۔ تے ساڈے مسلمان منہ کالا کردے نے، تساں وچوں وی کوئی بیٹھے ہون گے کالا کر کے، دعا کرو اللہ پاک سانو سارے نو دین منن دی توفیق دے، آمین۔ مہدی لانی سنت ہے، بولو مہدی لانی سنت ہے، مہدی لانی تے کلف لائی دی نا، کسی نو پتہ نہ لگے بھی بابے اور بن تے کئی کلف لا کے بڈھی اگے آکڑ دینے، بڈھی نو خرچہ دیتا، وہ جی دی ایک ہی بیگم ہے تو ایک نو تے سنبھال کے رکھ، بڑھی اگے آکڑ دینے، انہوں پیسے دے کے، جناب روپیے دے کے، انہوں کپڑے دے کے، انہوں جناب جوتی دے کے، تو کہندہ تیرا میرا صاحب پدرہ ہو گیا ہے، ہون نہ کو بکواس کری نہ سونےو۔ نبی پاک نے فرمایا آکڑ جڑی اللہ نو پسند نہیں، گھر دے وچ بھی سکون نہ رہنا ہے، گھر دے وچ بھی امن نہ رہنا ہے، تے سونیا انہوں تے تیری کرتوت دا آگے پتہ بھی اے تے بابی ہوری بنیا پیا وے، اے تے انجے نے نقشہ بدلے آئے، منہ تے کلف لائی جناب، منہ نو کالا کیتا، نہ کیا میرے تیرے رنگ کالا کرن نال میت کلف لان نال تیری میری جوانی جڑی یہ زار ہو کے تے جڑا بڑھا پائے ہو پیچھے جناب پیچھے رک جائے گا، بندیاں نو پتہ نہیں چلے گا کہ بندہ بڑھا ہو گیا۔ میرے سونےو نہ آج ادب والی ہے گل، احترام والی ہے گل، محبت والی ہے گل، نبی پاک دی حدیث والی ہے، بزرگی میرے پیغمبر نے فرمایا۔ میرے پیغمبر دے بارے تسی سن لو، اللہ دے محبوب پیغمبر دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ما عددت فی راس رسول اللہ، سبحان اللہ، میں اللہ دے نبی دے سار مبارک اور داڑھی مبارک دے واڑاں دی تعداد کیتی ہے، میرے نبی نو سار مبارک دے اندر اور داڑھی مبارک دے اندر ٹوٹل جڑے چٹے وال سن وہ 14 دی تعداد وچ سن،
14 दाड़ मेरे पैगंबर दे सफेद सन। बोलो किन्ने? सिर दे ते मेरे पैगंबर दे दाढ़ी मुबारक दे 14 वाल मुबारक सफेद सन। ते मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम जदों दुनिया तो गए ने, हुण पता चलिया बुजुर्गी अल्लाह ताला दी बड़ी रहमत है। और सारे नालों पहला बुढ़ापा जिस नबी ते जिस इंसान ते आया है ओदा नाम जनाबे सैयदना इब्राहिम पैगंबर है। ते इंज दाढ़ी दा वाल सफेद आ गया ना, हथे फड़ के कहंदे या अल्लाह ये की है? फरमाया ए मेरे प्यारे इब्राहिम, ए मेरे वलों तेनू बुजुर्गी दा निशान दिता गया है। ये बहुत बड़ी इज्जत है बहुत। ते हजरत इब्राहिम अलैहिस्सलाम फरमाते या अल्लाह जे इज्जत बुजुर्गी है, अल्लाह सोने मेरी इज्जत दे अंदर होर इजाफा कर दे। मेरी बुजुर्ग किसी दे वाल चिट्टे होने ते दुआ करदा या अल्लाह मेरे होर चिट्टे कर दे। ओए ते कई ते कहंदे ने जा मरने तू ते ओदे चिट्टे वालां दा भी हया नहीं कीता। मेरे सोनियो बुजुर्गी अल्लाह दी बड़ी नेमत है। बुजुर्गी एक वाल पुटोगे उनदे नाल 4-5 होर आणगे ते फिर लोड़ की है पुटण दी? नेकियां भी ये नहीं कि तू वाल नहीं पुट रहा, तू अपनियां नेकी एक पुटदा पिया वे। तू सफेद वाल नहीं पुटिया, तू अपनी एक नेकी पुट के सुड़ छड़िए। तू सफेद वाल नहीं पुटिया, तू जनाब एक अपने गुनाह दा गुनाह जिहड़ा तेरा मिटना सी ओ तेरा जनाब तेरे नामा इमाल दे विचों रुक गया। आ ऐसे भी हदीस ते भी अमल कर। इन्नल्लज़ीना आमनू व आमिलु सालिहाती इन्ना ला नुज़ियु अजरा मन अहसन अमला। हुण 3 दे अदद दे ध्यान रखिया जे 3 अजर सन जेड़े दाढ़ी दे वाल सफेद हुंदे ने, एक दे बदले 3 अजर। हुण दूसरी हदीस इस हवाले दे नाल सुनो। हजरत अनस रज़ी अल्लाह तआला नु फरमांदे ने, रवायत हुंदी है नसाई अंदर, नबी पाक ने फरमाया मन सल्ला अलैया सलातन वाहिदतन। तो जो मेरे महबूब पैगंबर फरमाते ने जिहड़ा बंदा मेरी जात ते एक मरतबा दरूद पढ़दा है, एक मरतबा सल्लल्लाहु अलैहि अशरा सलावातिन व हुत्तत अलैहि खतियातिन व रुफियत लहु अशरु दरजातिन। मेरे नबी फरमांदे ने जेड़ा बंदा एक मर्तबा मेरी जात ते एक मर्तबा दरूद पढ़दा है, अल्लाह 3 अल्लाह उस बंदे नु इनाम देंदे ने। दरूद एक बारी पढ़िया इनाम 3, अदद 3, ओ 3 दा शुमार करो। पहले नंबर ते नबी पाक फरमांदे ने अल्लाह 10 रहमतां अता कर देंदे ने, 10 अल्लाह उदियां गलतियां दूर कर देंदे ने ते 10 उस बंदे दे दर्जे बुलंद कर देंदे ने। जेड़ा बंदा नबी पाक फरमांदे ने मेरी जात ते दरूद पढ़दा है, इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। अल्लाह फरमा देने बंदे तुसी भी मेरे नबी दी जात ते की करो? दरूद पढ़ो। की करो? दरूद पढ़ो। फरिश्ते हो तुसी भी दरूद पढ़ो। मोमनो तुसी भी दरूद पढ़ो। भाभीओ तुसी भी दरूद पढ़ो। देवबंदीओ तुसी भी दरूद पढ़ो। बरेलवीओ सोहणेओ गोरेओ उच्चेओ नीवेओ पाकिस्तानियों हिंदुस्तानियों सारे मेरे नबी दी जात ते दरूद पढ़ो, क्योंकि इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी। मैं अपने नबी दी जात ते खुद रब भी दरूद पढ़ना वा ते अल्लाह दा दरूद भेजना की अल्लाह मेरे नबी दे दर्जे बुलंद कर देंदा है। सुभान अल्लाह। ते अल्लाह दे फरिश्तियां दा दरूद भेजना, अल्लाह दे फरिश्ते मेरे नबी दी बुलंदी दराजात दी दुआ कर। ये नसाई दी हदीस है। अगे सुनो दरूद पाक दे हवाले। दरूद पढ़न नाल अल्लाह 3 बंदे नु अजर देंदा है। 3 अजर 10 गुनाह माफ हो जांदे ने, 10 नेकियां अता हो जांदियां ने, 10 बंदे दे दर्जे बुलंद। आओ अगे सुनो अब्दुल्ला बिन मसूद दी हदीस
دے والے دے نال میرے نبی نے فرمایا اول الناس بی یوم القیامت اکثرهم علی الصلاۃ. میرے نبی فرماندے نے روزے قیامت سارے نالوں میرے قریب او بندہ کھڑا ہوئے گا جڑا سب تو زیادہ میری ذات تے درود پڑھن والا ہوئے گا. قیامت دے قریب قیامت دے دن سارے نالوں قریب نبی پاک فرماندے میرے نیڑے او ہوئے گا جڑا بندہ اللہ جاندہ ہے میرا وس نہیں چلتا میں مسجد دے پکھیاں کھولوں بھی اپنے کملی والے نبی تے درود پڑھاواں. میرا وس نہیں چلتا میں سپیکرانوں کہاں میرے نبی دی ذات تے درود پڑھو. میرا وس نہیں چلتا اللہ جاندہ ہے میں دیواراں کھولوں بھی درود پڑھاواں. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اگلی حدیث سنو جامعہ صغیر اندر آندی انس رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے آپ نے فرمایا کل دعائن معجوب حتی یصلی علی النبی صلی اللہ علیہ وسلم. حضرت انس فرما دینے نبی پاک نے فرمایا ہر دعا معلق رہندی ہے. توجہ ہر دعا منگن والے دی انی دیر تک معلق رہندی ہے جنی دیر تک وہ بندہ اپنی دعا دے وچ درود نہیں پڑھدا. ہر بندے دی دعا انی دیر تک معلق رہندی ہے. معلق انی دیر تک قبول نہیں ہوندی اوہ جنی دیر تک بندہ دعا دے اندر کملی والی دی ذات تے درود نہیں پڑھدا. آؤ میں نسائی دی ایسی حدیث پیش کرا میں اگے بھی پیش کی تھی ہے. ہاں میں دوسرا مسئلہ کر لیا سا جڑا بندہ درود پڑھدا ہے اللہ تے نظر دیندا ہے. پہلا میں مسئلہ بیان کیتا ہے او لوگوں جڑا بندہ وال سفید رہن دیندا ہے اللہ انہوں بھی تے نظر دیندا ہے. ہاں میں دوسرے مسئلے دے اندر پہنچیا میرے پیغمبر تے درود پڑھو تے اجر ملدے نے. آؤ میں نسائی دی حدیث پیش کرا. کوئی شوگر دا مریض تے سنے کوئی دل دا مریض تے سنے. بڑے بڑے ہسپتالاں وچوں جواب لے کے آن والے ہو. لاہور دے جرنل دے وچوں جواب لے کے آن والو سروس دے وچوں جواب لے کے آن والو میو دے وچوں جواب لے کے آن والو. اے تے منیا دنیا دے ڈاکٹراں جناب حکیماں نے مینوں تینوں بیماراں نو جواب دے دتا ہے لیکن اس بڑے ڈاکٹر رب کائنات نے تے جواب نہیں دیتا. میرے پیغمبر دی نسائی دی میں بیمار بندیاں مریضاں واسطے حدیث ہے. میرا ایمان کہندا ہے آسمان دڑام کر کے زمین دے آنگن دے اندر آ سکدا ہے اور زمین دے اندر دڑاڑا پہ سکدیاں نے پر میرے محمد دی زبان غلط نہیں ہو سکدی. صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے جڑا بندہ میری ذات تے اینا درود پڑھدا ہے کنا جنہ میں پڑھ کے سنان لگا اللہم صلی علی محمد وعلا آل محمد. جڑا بندہ فجر تو بعد زور تو بعد عصر تو بعد مغرب تو بعد عشاء تو بعد اٹھ دیا پہندیا اینا درود پڑھدا ہے اس اچھے پیغمبر نے فرمایا اس بندے دے جسم دے وچ بیماری رہندی کوئی نہیں. انشاءاللہ درود پڑھنا ہے نا انشاءاللہ. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں سبحان اللہ. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں. میں شعر بھی سنا رہا نعتاں بھی تے فتویٰ میرے تے نہیں لانا کیونکہ میں تانوں حدیثاں بھی سنا رہا کلے شعر نہیں سنا رہا. نبی پاک دی نعت بھی ہے تے حدیثاں بھی نے. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں. آقا تے درود
تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل اللہ فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات انا لا نضيع اجر من احسن عملا سوڑیو آؤ میں اگے بھی گل کیتی ہے درود پڑھنا ہے مسنون پڑھنا ہے ضرور پڑھنا ہے لیکن میرے محمد دی زبان والا پڑھنا ہے صلی اللہ علیہ وسلم بولو کیڑا پڑھنا ہن کو بھابی بریلوی دیوبندی حاجی عبدالقیوم صاحب میں نہیں گل کر لگا میں گل پیغمبر دی حدیث دی کر لگا درود پڑھنا ہے مکے مدینے والا پڑھنا ہے بولیے کیڑا پڑھنا ہے درود ہو پڑھ جدے اتے مور مکے مدینے والے دی لگی ہے او نہیں پڑھنا جدے اتے مور مولویاں نے فیصلہ باد چلوائی ہے درود باب کسے بابے ملنگ دا نہیں پڑھنا درود میرے پیغمبر جن ابو بکر عمر عثمان علی رضی رضوان اللہ مجمعین میرے نبی نے صحابہ نو سکھایا او درود پڑھنا اللہم صلی علی محمد وعلا 3 اجر درود پڑھنتے 3 اجر کنے اجر 3 اجر آؤ اگلی میں حدیث پڑھا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے روایت ہوندی ہے جامع ترمذی دے اندر میرے نبی فرماندے نے جڑا بندہ بازار وچ داخل ہوندا ہے حالانکہ بازار چنگی جگہ بازار وچ کسے بہن دی عزت محفوظ بازار وچ کسے ماں دی عزت محفوظ میرے پیغمبر نے سارے آنالو گندی جگہ آکھیا تے بازار نو آکھیا ہے تے میرے نبی نے سارے آنالو چنگی جگہ آکھیا تے مسجد نو آکھیا ہے سبحان اور تو جوانا اڈیاں تے کھڈیاں تے بازاراں وچ بہ کے تے ماواں بہناں دیاں عزتاں تکنا ظالماں بے حیاوا تینوں شرم نہیں آندی تیری بہن گھر وچ موجود نہیں جدے وال دیکھ کے تکنا وے تیری ماں گھر اندر موجود نہیں یاد رکھ من زہقا زہقا اج کسے دیاں نو تکنا وے ایک وقت آئے گا تمہیں بیٹیاں دا باپ بنے گا گل تیریاں نو کو تکے گا اوے گل سودا جناب نقدو نقدیے اج کسے دی ماں بہن دی عزت نو خراب کر گل تیرے گھر نو نشانہ کیتا جا سکدا ہے اج کسے دی بہن نو بازار دے اندر آوازے کس گل تیری عزت تے عرفا سکدا ہے نا میرے پیغمبر فرماندے نے بازار وچوں تے مجبوری دے نال لنگنا پے جائے عورتاں نو چاہیدا ہے دیواراں نال لگ لگ کے لنگن مرداں نو چاہیدا ہے حیا و غیرت نال لنگن میرے پیغمبر فرماندے نے پھر مرداں نو عورتاں نو چپ نہیں رہنا چاہیدا بازار وچوں لنگن پھر اللہ دیاں حمداں تے توبہ استغفار کرتے گزرن میرے نبی فرماندے نے ودخل السوق فقال لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی ویمیت وہو حی لا یموت بیدہ الخیر بیدہ الخیر وہو علی کل شیء قدیر میرے نبی فرماندے نے مرد بازار وچوں گزرن تے دعا پڑھن عورتاں بازار وچوں گزرن تے دعا پڑھن اس دعا دے بدلے اللہ 3 اجر دیندے نے جڑا بندہ 3 اجر 3 دے ہنسے نو یاد رکھو 3 اجر جڑا بندہ بازار وچوں گزردا ہے دعا پڑھدا ہے پہلا اجر میرے پیغمبر فرماندے نے اللہ اس بندے نو پڑھن والے نو 10 لاکھ نیکیاں عطا کر دیندے نے کنیاں نیکیاں یہ کنیاں نیکیاں 10 لاکھ نیکیاں اے بندے نو دعا پڑھن والے نو مل دیاں نے تے 10 لاکھ اللہ اس بندے دے گناہ مٹا دیندا وے سبحان اللہ دوسرا تے تیسرا اجر اللہ 10 لاکھ اس بندے دے درجے بلند کردا ہے جڑا پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک ان دا ترجمہ کیے اللہ تیرا کوئی شریک نہیں اللہ تو داتا کلا میں تیرا کوئی شریک نہیں تو حاجت
روا کلا وے تیرا کوئی شریک نہیں، تو مشکل کشا کلا وے ان دے اندر تیرا کوئی شریک نہیں، تو غوث اعظم کلا وے تیرا کوئی شریک نہیں، تو بیٹیاں دمیں تے کلا تیرا کوئی شریک نہیں، تو بیٹے دمیں تے کلا تیرا کوئی شریک نہیں، سورج چاڑے تے کلا تو سورج نو غروب کرے تے کلا تیرا کوئی شریک نہیں، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک سبحان اللہ لہ الملک۔ اللہ ساریاں بادشاہاں تیریاں نے، ابویاں دیاں بادشاہتاں میرے رب دے اگے کی چیز ہے، عمران خان دی بادشاہت میرے رب دے اگے کی چیز ہے، او انڈیا والیو تہاڈی بادشاہت میرے رب دے اگے کی چیز ہے، او اسرائیلیو ظالمو او گندیو میرے نبی دے دشمنوں تہاڈی بادشاہت میرے رب دی بادشاہت دے اندر کی چیز ہے۔ میرے رب دے سامنے دنیا دیاں بادشاہت کچھ نہیں، اے تے رب نے ٹھل دیتی ہے، جدوں اللہ تعالیٰ نے وگی کھچ لینی ہے پھر اللہ نے انجام برپا بندیاں دا سامنے کر دینا ہے۔ لہ الملک و لہ الحمد، اللہ حمداں بھی تیریاں، اللہ تسبیحاں بھی تیریاں۔ اگے فرمایا یحیی و یمیت وہو حی لا یموت، اللہ تو مارنا ہے تے زندہ کرنا ہے، زندہ کرنا ہے تے پھر مار دینا ہے، مارن تو بعد قیامت میں تو زندہ کرے گا۔ بیادہ الخیر، اللہ خیر تے پلائی تیرے ہاتھ دے اندر ہے، وہو علی کل شیء قدیر، اللہ دنیا دی ساری بادشاہت دا کنٹرول تیرے کلے کوڑے، کوئی ہور تیرا شریک اے میرا رب جن نے کلیاں ہو کے آسمان نو بنایا تے زمین نو سجایا، اے میرا رب ہے۔ اور دس ایڈی گرمی دے اندر سیب دے وچ مٹھاس کنے پیدا کیتی ہے؟ میرے رب نے کیتی ہے۔ اینی گرمی اندر میرے تیرے واسطے ایپل تیار کردہ ہے تے رب کردہ ہے، کیلیاں دے اندر حلوے دی مٹھاس تے حلوے دا دناز رکھے ہے تے میرے رب نے رکھے آئے۔ ان اللہ علی کل شیء قدیر۔ آؤ اگے اگے آؤ اگے میں اپنے نبی پاک دا آخری فرمان سناواں تے اجازت چاہواں۔ آؤ آؤ میرے پیغمبر دی ترمذی تے جامعہ ترمذی تے جناب ابن خزیمہ دی حدیث ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرماندے نے، آپ نے فرمایا جڑا بندہ اللہ دے گھر دا طواف کردا ہے، دعا کرو اللہ خانہ کعبہ دا طواف نصیب فرمائے۔ عدد 3 یاد رکھنے نے، کنے عدد 3، ہن اے دے وچ وی 3 ہی اجر نے۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ بیت اللہ شریف دا طواف کردا ہے تے 2 رکعتاں پڑھدا ہے، میرے پیغمبر فرماندے نے پھر طواف کرن تو بعد انہوں پھر اے بھی پتہ ہونا چاہیے کہ مینوں طواف کرن دا اجر کنا کو ملیا وے۔ میرے نبی نے فرمایا طواف کرن والے نو قدم چکن دے بدلے تے رکھن دے بدلے اللہ 10 نیکیاں عطا کر دیندے نے، 10 گناہ معاف کر دیندے نے تے 10 اللہ دے درجے بلند کر دیندے نے۔ کنے اجر ملے؟ بولیے کنے اجر؟ طواف کرن والے دے 10 درجے بھی بلند، 10 گناہ بھی معاف تے 10 نیکیاں بھی اللہ نو عطا کر دیندے نے۔ اللہم لبیک، سبحان اللہ، لبیک اللہم لبیک۔ آؤ اگے توجہ کرو میں گل ختم کراں۔ ان الذین آمنوا وعملوا الصالحات انا لا نضیع اجر من احسن عملا۔ نبی پاک فرماندے نے، اگے حدیث سنو، آپ فرماندے نے میرے صحابہ جڑا بندہ قل هو اللہ پڑھدا ہے، ہوندی ہے کیوں جی ہوندی ہے قل هو اللہ، تے کئیاں نو حافظاں نو قرآن یاد کراؤ تے انہاں ٹھیکے مسلے تے کرو تے قل هو اللہ تیڑے کھلوتے ہوندے نے۔
نبی پاک فرمان جڑا بندہ پڑھدا قل هو اللہ، چلو میں پڑھنا قل هو اللہ احد سبحان اللہ اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. پھر میں پڑھا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. پھر پڑھا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. تسی کہو کہ مولانا قل هو اللہ ایک بار پڑھی 3 بار کیوں پڑھی؟ آؤ میں حدیث پیش کراں میرے نبی دی صحیح حدیث دے مطابق قل هو اللہ 3 بار پڑھی 3 بار پڑھی 3 بار پڑھی اجر کی ملیا؟ میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ قل هو اللہ 3 مرتبہ پڑھدا ہے اللہ پاک اس بندے نو پورا قرآن پڑھن دا اجر عطا فرما دیندے نے. سونیا منٹ ایک بھی نہیں لگا. بولو منٹ. اوے خدا دا واسطہ جے ڈرامیاں دی جان چھڑ دیو میرے جوانو، گانیاں دی جان چھڑ دیو. فلم آ تانوں کیپاں والے ٹوپیاں والے طالب علم ویکھ کے بھی حیا نہیں ہوندی. جامعہ اسلامیہ مسجد تکبیر دے طالب علم کی پڑھ رہے نے؟ بولو کی پڑھ رہے نے؟ اللہ دا قرآن پڑھ رہے نے، میرے نبی دیاں حدیثاں پڑھ رہے نے. کئیاں دیاں قسمتاں وچ گانے آئے، کئیاں دیاں قسمتاں وچ کنجر تے گانے تے فلماں ڈوماں تے ڈرامے آئے. اللہ تیرا شکر ہے ساڈی قسمت وچ قرآن آیا ہے، محمد دا فرمان آیا ہے صلی اللہ علیہ وسلم. میرے نبی صلی اللہ علیہ وسلم قل هو اللہ دی فضیلت میرے پیغمبر فرماندے نے 3 مرتبہ. عدد کنے نے؟ 3 عدد. 3 عدد تے قل هو اللہ پڑھن نال اللہ پورا قرآن پڑھن دا اجر دیندا جے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حدیث بیان کی تھی. آپ فرماندے نے جڑا بندہ 10 مرتبہ قل هو اللہ پڑھدا ہے، بول کنے مرتبہ؟ کتنی مرتبہ؟ 10 مرتبہ. اللہ او دے نام دا محل ایک جنت دے اندر سونا تعمیر کر دیندے نے. سبحان. حاجی عبدالقیوم صاحب نو پوچھو مکانہ دے کنے کروڑاں روپیے لگ دے نہیں؟ توانوں آپ نو پتہ ہے لکھاں روپیے لگ جاندے نے مکانہ تے، کروڑاں لگ جان مکانہ تے. کمرہ بنانا ہوئے تے 2-3 لاکھ روپیہ لگ جاندا ہے. او سونیا تیرے لاکھ بھی نہیں لگ دے پے، کروڑ بھی نہیں لگ دے پے. بنی بنائی جنت وچ کوٹھی ملدی پئی ہے. بس پڑھدا رہ قل هو اللہ احد اللہ الصمد. میرے نبی پاک دا صحابی تے صحابی بھی اوئے جنوں ویکھ کے شیطان بھی دڑکی لا دیندا ہے. عمر رضی اللہ تعالی فرماندے نے سونیا کیا اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ 20 مرتبہ قل هو اللہ پڑھدا ہے 2 محل 30 مرتبہ پڑھن والے نو 3 محل. حضرت عمر فرماندے نے اللہ دے نبی جی پھر میں ویلا بیٹھا آرے لگا بس قل هو اللہ ہی پڑھدا رہواں گا. میں اللہ دی جنت دے اوتے عمر کلا ہی قابض ہو جاواں گا. میں تے رب دی جنت کلا ہی قبضہ کر جاں گا. میرے پیغمبر مسکرا پیا. آپ فرماتے نے او عمر تو قل هو اللہ پڑھدا پڑھدا تھک تے سکنا وے لیکن کائنات دا رب تیرے جنت وچ مکان بناندا کدی نہیں تھک سکدا. اللہ تیرے جنت دے اندر مکان بناندا بولو کدی نہیں تھک سکدا. نبی پاک دے صحابہ اے وچوں نا ایک قبیلے وچوں جناب دے صحابی دی شکایت آئی سونیا جڑا تانوں امام تسی بنا کے بھیجے آئے وہ باقی بھی سورتاں پڑھدا ہے تے قل هو اللہ بھی نال پڑھی رکھدا ہے. ہر جناب رکعت اندر قل هو اللہ جے کوئی ہور سورت پڑھدا ہے تے نال قل هو اللہ. تے سونے محبوبہ اونوں تے سمجھاؤ یا قل هو اللہ کلی پڑھ لوے تے یا پھر کوئی ہور سورت پڑھے تے قل هو اللہ چھڑ دے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا او یار بیلی انج کیوں کرنا ہے؟ اللہ دے نبی جی اے اللہ دی حمد والی سورت ہے تے مینوں اے دے نال پیار ہی بڑا ہے. تے میرے نبی فرماندے نے تو قل هو اللہ پڑھدا پڑھدا پیار رب نال کرنا ہے تے رب بھی تیرے نال پیار کردا ہے. ایک بندہ مدینے دیاں گلیاں وچ جا رہا ہے نال ٹردا جا رہا ہے تے نال کئی جا رہا ہے قل هو اللہ احد اللہ الصمد یعنی سورہ اخلاص نو پڑھدا جا رہا ہے پڑھدا جا رہا ہے نال ٹردا جا رہا ہے. میرے نبی فرماندے نے واجبت لہ الجنہ سبحان اللہ
وجبت لہ الجنہ. اوے میرے صحابہ، اے میرا صحابی چلدا تے مدینے دیاں گلیاں دے اندر پہ آئے، لیکن قل هو اللہ دی برکت نال اللہ دے اتے جنت نو واجب کر دیتا ہے. ان الذین آمنوا وعملوا الصالحات انا لا نضيع اجر من احسن عملا. لوگو اللہ کسی دا اجر ضائع نہیں کردا. اللہ کو دعا ہے کہ جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.